من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. وأرادوا به كيدا فجعلناهم الأسفلين. وقال إني ذاهب إلى ربي سيهدين. ہمہ قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے، بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام المرسلین، امام المجاہدین، سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی۔ گزشتہ دو خطبات جمعہ تو سیرت سیدنا ابراہیم علیہ السلام دا ذکر خیر جاری و ساری ہے۔ اللہ پاک دے بھیجے ہوئے نبیاں جو سیدنا ابراہیم علیہ السلام بھی شامل ہیں۔ آپ بھی نبی نے اور آپ دی اولاد جو اللہ نے با کثرت نبی پیدا فرمائے، حتیٰ کہ آمینہ دے لال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی آپ دی نسل چوں، آپ دی لڑی چوں نے۔ سیدنا اسماعیل علیہ السلام آپ دے بیٹے نے، اور آپ اسماعیل علیہ السلام دی نسل چوں نے، یعنی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ خلیل اللہ دی دعوت تسی سن رہے ہو۔ ابراہیم علیہ السلام نے اپنی قوم نو اللہ دا دین سنایا۔ قوم نے بدلے دے اندر سب تو پہلے باپ نو دعوت دیتی تے باپ نے گھروں کٹ دیتا۔ پھر خلیل اللہ نے اپنی قوم نو اور باپ نو مشترکہ دعوت سنائی کہ لوگو اللہ تو علاوہ کو مشکل کشا۔ ابراہیم علیہ السلام نے دسیا ہے کہ جڑے آسمان تے سورج نے، چند ستارے نے، انہاں چوں کوئی تہاڈا مشکل کشا نہیں۔ قوم والے الگ الگ رب بنا کے بیٹھے نے، ستاریاں دی پرستش انہاں دی قوم کر دی ہے، بتاں دی پرستش انہاں دی قوم کر دی ہے۔ گھر گھر دا وکھرا خدا، جی جی دا وکھرا خدا، کچھ زمینی خدا، کچھ آسمانی خدا، ایک رب نو چھڑ کے تے اے بنا بیٹھے نے۔ آئیے ذرا اللہ ذوالجلال والاکرام دا قرآن سنیے اور قوم ابراہیم علیہ السلام دی گمراہی دا اندازہ کیجئے کہ نبی نو اللہ نے کتنی گمراہ قوم دے ول بھیجیا ہے، اور نبی کائنات ابراہیم علیہ السلام نے کن مشکلات دے اندر دعوت دا پیغام لوگاں تک سنایا۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک دا نام سن کے درود پیار نہ پڑھیا کر، محبت نہ پڑھیا کر۔
جڑا بندہ نبی پاک دا نام سن کے درود پڑھدا ہے، ایک واراں درود پڑھدا ہے، اللہ پاک اس بندے تے 10 رحمتاں نازل فرما دیندے نے، 10 گناہ او دے اللہ معاف کر دیندے نے، اور 10 درجے اللہ پاک او دے جنت دے اندر اچے کر دیندے نے، بلند فرما دیندے نے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، رب دا قرآن آیا ہے، فرمایا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ۔ اللہ فرماندے نے اساں ابراہیم پیغمبر نو زمین و آسمان دیاں بادشاہتاں بخا دیتیاں۔ اللہ پاک نے جناب خلیل دے سارا کچھ سامنے کر دیتا۔ حضرت ابراہیم اپنیاں اکھاں نال ویکھن ڈے نے اللہ دی زمین تے کیڑا بندہ کیڑا کم کر رہا ہے۔ خلیل اللہ علیہ السلام نے نوٹ کیتا، اللہ پاک نے وکھایا ایک بندہ ویکھیا برائی دے اندر مبتلا ہے۔ خلیل اللہ علیہ السلام پریشان ہو گئے نے، اللہ سونیا تیری زمین تے رہ کے تیرے اے بندے کیڑے کم کر رہے نے۔ اللہ پاک دے سامنے جناب خلیل علیہ السلام نے دست دعا دراد کیتا، اللہ دے کولوں دعا کردے نے مالکا سونیا یہ بندہ گناہ کرن ڈیا ہے، اللہ تیریاں نافرمانیاں کرن ڈیا، مالکا اس نو برباد فرما دے۔ اللہ اکبر، اللہ کیوں؟ اللہ دے نبی رب دی زمین تے اللہ دی نافرمانی ہوندی گوارا نہیں کر سکدے، نبیاں نو چنگا نہیں لگدا، نبیاں نو پسند کوئی نہیں، روے اللہ دی زمین دے اوتے، چلے اللہ دی زمین دے اوتے، کھاوے رب دا دتا ہویا تے نافرمانیاں بھی اس مالک دیاں کرے، رب برداشت نہیں کردا۔ اللہ اکبر، اللہ پاک نے سارا منظرنامہ بخا دیتا ہے، وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ۔ اللہ اکبر، اللہ پوری زمین دا مالک ماہی رب کریم بخایا، خلقت والا حال عجیباں اکھیں ڈٹھا پایا، نظر پیا ایک شخص نبی نو کردہ پیا برائی، غصے اندر اس دے کارن بدعا فرمائی، کیتا فنا رب اس نو جلدی جویں نبی فرمایا، اسی طرح اور ایک بندہ وچ برائی پایا، اس دے کارن بدعا کیتی، دل وچ غیرت آئی، وہ بھی مر گیا اس ویلے تے دیر نہ لگی کائی، تیجے کارن بدعا کارن جدو خیال سی آیا، چھڑ دے میرے بندیاں تائیں حکم خدا فرمایا، اللہ فرماندے نے ابراہیم انج تے بڑی دنیا مر جائے گی گناہ کر دیاں ویکھیں گا تے، پر میں رب غفور الرحیم
میں بندیاں دے عیباں نو ویکھ کے گناہاں نو ویکھ کے فوراً سزا نہیں دیندا۔ اللہ فرماندے نے ابراہیم دی قوم کوئی آسمان دے چن دی پرستش کردے نے، کئی جناب ستاریاں دی پرستش کر رہے نے۔ خلیل اللہ علیہ الصلوۃ والسلام نے اللہ دی توحید سمجھان دا ارادہ بنا لیا تے توجہ کریا جے۔ اللہ فرماندے نے فلما جنا علیہ اللیل رأى کوکبا، حضرت ابراہیم علیہ السلام نے ویکھیا آسمان دے ستاریاں نو ویکھیا، رات پہ گئی ہے آسمان دے ستارے نظر آ رہے نے۔ ابراہیم خلیل اللہ علیہ السلام فرماندے نے ھذا ربی، اے میرا رب۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے میرا رب، ستارے نو اپنا رب آکھیا ہے۔ قوم والے خوش ہو گئے، کہنے لگے واہ واہ ابراہیم اج ساڈی گل من لئی ہے، جنوں اسی رب مننے ہاں ابراہیم بھی انہوں اپنا رب منن دیا ہے۔ قوم والے راضی ہو گئے، یعنی خلیل اللہ ساڈے دین تے آ گئے، انہیں اپنا دین چھڑ دیتا ہے۔ لیکن ابراہیم علیہ السلام نے یہ تے سمجھان دا اندازہ بنایا۔ سنیا جے ذرا توجہ کیدا کریا جے، حضرت ابراہیم علیہ السلام نے ویکھیا فلما افلا، جس لے ستارے چھپ گئے نے، فرماندے نے جڑا چھپ جائے میں خلیل نو رب مندا۔ ستارے نو منیا رب، منیا ستارے نو منیا، پر منیا اتوں دلوں کوئی نہیں منیا۔ چھپ گیا تے فرماندے نے اللہ دے بندے ستارہ تے ڈوب گیا ہے، انہیں نے سارا دن نکلنا کوئی نہیں۔ اے اگر میرا رب ہے تے دن ویلے مینوں کو مشکل بن گئے، میریاں مشکلاں دور کون کرے گا؟ رب تے ڈوب گیا ہے، رب تے چلا گیا ہے، میں دنوں پریشان ہو جاواں، دنوں کو میرے تے مشکل آ جائے تے میرا رب موجود کوئی نہیں، میں کیویں نو پکاراں گا؟ فرماندے نے لا احب العافلین، میں چھپ جان والیاں نو رب مندا ہی کوئی نہیں، میں انہاں ڈوب جان والیاں نو رب سمجھدا ہی کوئی نہیں۔ اوے کوئی تے عقیدہ اسی سمجھانے ہاں، او میاں جڑا مٹی ہیٹ چھپ جائے، جندے اوتے مٹی پا دئیے، منا من مٹی اندر چھپا دئیے، او مشکل کشا ہو سکدا؟ او نہیں ہو سکدا حاجت روا، مشکل کشا نہیں دعاواں سن سکدا، کیوں؟ او چھپ گیا ہے۔ خلیل اللہ نے پیغام دیتا ہے جو چھپ جائے او مشکل کشا رب ہو سکدا؟ وہ آسمان تے چھپ جائے یا زمین دے اندر چھپ جائے، قبر تے کھلو کے قیامت تک دعا کر لے، نہیں سنن گے، چھپ گئے نے، غائب ہو گئے نے، منظر تو ہٹ گئے نے۔ ہن سورج جناب ستارے چھپ گئے تے رات دا چن آ گیا۔ اللہ فرماندے نے فلما رال القمر بازغا قال ھذا ربی، آسمان دا سورج جڑا ہے، آسمان دا چن جڑا ہے، بڑی روشنی لے کے آیا، آفتاب نال چمکن ڈیا ہے۔ ابراہیم علیہ السلام فرماندے نے ستارہ تے چھوٹا جا سی، آ رب اے اون دے مقابلے جو خوبصورت بھی ہے، انہاں دے مقابلے اندر زیادہ روشنیاں والا بھی ہے۔ ہر بندے نے ھذا ربی، جڑا چن چمکن ڈیا ہے اے میرا رب ہو سکدا ہے۔ قوم نے کیا چلو کوئی گل نہیں، ستاریاں نو نہیں سمنیا، چن نو تے من لیا سونا، لیکن لوگو چن بھی میرے اللہ دے حکماں دا پابند ہے۔ چن بھی اونا چر ہی رہ سکدا ہے جنہ چر رب نہ چاڑے، جنہ چر رب نہ انہوں اجازت دے وے، اونا چر ہی وہ رہ سکدا ہے۔ جس لئے اللہ دا لگایا ذمہ دا پورا ہو جاندا ہے، وہ بھی چلا جاندا ہے۔ رات ڈھل
गई, चन्न चला गया। हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ला इल्लम यहदनी रब्बी, अगर मैनू मेरे रब ने रहनुमाई ना की दे ते मैं भी जालिम जो हो जावांगा। चन्न चला गया, सितारे चले गए, दिन चढ़िया ते सूरज भी चढ़ गया ते हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने वेखिया इनदी रोशनी सारियां नालों ज़्यादा है। कौम तिन्ना नू रब मनदी सी, सितारियां नू, चन्न नू ते सूरज नू मुश्किल कुशा मनदी है। पहली दो चीज़ां दा रद्द कर दिता ते तीसरी दा करन लगे ने। कुरान आंदा फलम्मा रा शम्सा बाज़िगतन काला हाज़ा रब्बी हाज़ा अकबर, आंदे ने आ मेरा रब है सब तो वड्डा है, यानी सूरज दियां रोशनियां बड़ियां ज़्यादा ने, ए मेरा रब हो सकता है। लेकिन शामा पै गई, सूरज भी गुरूब होन लग पिया। इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने या कौमी इन्नी बरीउम मिम्मा तुशरिकून, ओ मेरी कौम वालियो जेड़ा शिरक तुसी कर रहे हो मैं इस शिरक को लो बरिया। ना मैं आसमान दे सितारियां नू रब मनना, ना मैं आसमान दे चन्न नू रब मनना, मैं दिन दे चमकदे होए सूरज नू भी रब नहीं मनदा। इब्राहिम नू डरान लग पै, क्या लगे खलील इब्राहिम तू डरदा क्यों नहीं? तैनू साडे माबूदां कोलो साडे रब्बां कोलो डरना चाहिदा। इब्राहिम अलैहिस्सलाम फरमांदे ने ओए रब दी जात नाल शिरक तुसी करदे हो, डरांदे मैनू हो, डरना तुहानू चाहिदा। जेड़ा रब कोलो डरदा फिर किसी होर कोलो डरदा? फरमाया मैं नहीं डरदा। अहले ईमान दा, अहले इस्लाम दा अकीदा ईमान एडा कमजोर नहीं कि बंदे बंदे कोलो डरे, जानवरां कोलो डरे। इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मैं नहीं डरदा इन्हां चीज़ां दे कोलों, तुसी डरदे हो ते डरदे रहो। कौम वाले डरान लग पे सच्ची मुची, जिवें साडे भी अजकल लोग डरांदे ने ना, आंदे ने जी फलाना जेड़ा है ना फलाना दरबार है उथों मिसवाक ना लाया जे। क्यों जी मिसवाक क्यों ना लाइए? जे तुसां मिसवाक ला लई ते बाबे ना तुहाडियां लत्तां भन देनियां, मिसवाक तोड़ लई ते बाबे ना तुहाडियां बावां तोड़ देनियां ने, हाथ तोड़ देने ने। मैं क्या यार अल्लाह दा वली ते ना होया बदमाश होया, रब दे वलियां दा तरीका नहीं। ओए अल्लाह दे वली लोकां दियां लत्तां भनदे नहीं, मान दस्सिया वा इबादुर रहमानिल लज़ीना यमशूना अलल अर्ज़ि हौनन व इज़ा ख़ातबहुमुल जाहिलूना क़ालू सलामा। अल्लाह दे वली उन्हां नूं ते को मंदा बोले ते जवाब भी मंदा देंदे। बोलो ओ ते आंदे ने ठीक है भाई सलाम अलैकुम, इत्थे आओ सलाम अलैकुम। ओ की आंदे ने तुहाडे ते सलाम होए सलामुन अलैकुम, सलाम बुला के अगे टुर जांदे ने। पागलां नाल जाहिलां नाल मत्था लांदे, बोलिया जे जरा मत्था लांदे, ओ नहीं बोलदे, ओ अपना कम ना कम रखदे ने। खलीलुल्लाह अलैहिस्सलातु वस्सलाम ने साबित कीता आसमान दे तारे भी डुब गए, चन्न भी डुब गया, सूरज भी डुब गया। जेड़ा छुप जाए मैं रब नहीं मनदा। लोगो ये कोई साडा पैगाम है, जिन्हों कबर दे अंदर मिट्टी दे अंदर दफना देइए उनदे कोलों दुआवां नहीं मंगी दियां, बल्कि उनदे वास्ते मंगी दियां। उनदे कोलों औलाद नहीं मंगी दी। अल्लाह अकबर। मुश्किलां दा मालिक नहीं, नुकसान दा मालिक नहीं। खलीलुल्लाह अलैहिस्सलाम ने अकीदा समझाया है। हजरत इब्राहिम अलैहिस्सलाम कौम ने नहीं मन्या, हजरत
ابراہیم علیہ السلام میں دسیا نا انہاں دے بت خانے چلے گیا انہاں دے رباں نو توڑیا حضرت ابراہیم علیہ السلام نو نمرود دی عدالت دے اندر لے آندا گیا مناظرہ ہویا مکالمہ ہویا حضرت ابراہیم علیہ السلام نے دسیا اے معبود لکڑی دے بت اے پتل تانبے دھاتاں دے بت تواڈے مشکل کشا نہیں نے ہن سب تو بڑا معبود جیڑا سی او نمرود سی وقت دا حاکم سی خلیل اللہ نے اکاں چکاں پا کے دسیا تمی رب حاکم وقت نو دسیا نبی پاک نے فرمایا سب تو افضل جہاد ہے کہ ظالم جابر بادشاہ دے سامنے کلمہ حق کہنا انہاں دی منشا دے خلاف گل کرو بندہ مروا دیندے نے پر ابراہیم علیہ السلام ڈرے نہیں قوم دے بتاں نو توڑ کے انتظار کر رہے نے مینوں بادشاہ بلائے گا جاواں گا بادشاہ دی عدالت دے اندر بھی میں اللہ دی توحید دا پیغام سناواں ابراہیم علیہ السلام نے دسیا تم ہی رب نہیں تم ہی مشکل کشا نہیں بلکہ کون ہے میرا رب رب الذی یحیی و یمیت میرا رب ماردا زندہ کردا ہے انہاں چکیا خلیل اللہ علیہ السلام نو اگ وچ سٹن دا پروگرام بنا لیا ابراہیم علیہ السلام واسطے اگ جلا دتی گئی ہے قرآن آندا فقالوا بنوا له بنیانا فالقوه فی الجحیم انہاں ایک عمارت بنا لے او دے اندر لکڑاں سٹ دیتیاں بہت بڑی اگ جلا دیتی اگ بل گئی ہے اگ دے شولے آسمان نال باتاں کر رہے نے منجنیق دے اندر بٹھایا نبی پاک علیہ السلام فرماندے نے خلیل اللہ علیہ السلام دا انہاں لباس اتار لیا فرعون جڑا نمرود جڑا اونوں ڈر ہے سی اندرے اندر کہ ابراہیم نو اگ نے کچھ نہ آکھیا اے بچ گیا تے عزت کوئی نہیں رہنی انہیں لباس خلیل اللہ دا اتاریا اپنا لباس پہنا دیتا حضرت ابراہیم علیہ السلام نو منجنیق دے اندر بٹھایا تے آگ وچ سٹ دیتا گیا فرشتہ آکے آندا ہے ابراہیم خلیل آکے تے میں آگ نو بھسم کر دیا آگ نو بجھا دیواں ارمان دے نے حسبی اللہ و نعم الوکیل مینوں تیری مدد دی لوڑ کوئی نہیں جے رب مدد کرنی ہوئی تے آپ کر لے گا حسبی اللہ مینوں میرا اللہ ہی کافی ہے حسبی اللہ مینوں میرا رب کافی ہے ابراہیم علیہ السلام آگ وچ جلے گئے نے سب تو پہلے لباس جل گیا جڑا پہنایا گیا سی لباس جل گیا ہے اللہ پاک نے آگ نال رابطہ کیتا فرمایا قلنا یا نارو کونی بردن وسلام علی ابراہیم فرمایا اے اگ جی اللہ فرمایا تیری فطرت جلا دینا لیکن آج تیرے اندر میرا خلیل آ گیا ہے اے اگ باردن ٹھنڈی ہو جا اللہ پاک نے فرمایا اگ ٹھنڈی ہو جا اگ ٹھنڈی ہو گئی غلطی لگ سکتی سی اگ نو بہتی ٹھنڈی ہو جاندی خلیل نو سردی لگ جانی سے نال اللہ فرمان دینے وسلامن سلامتی والی بھی بن جا میرا خلیل تیرے وچ مہمان بن کے آ رہے ہیں نہ خلیل نو جلانا ہے تے نہ ٹھنڈ لگن دینی ہے نہ گرمی لگے نہ سردی لگے میرا خلیل آ گیا آگ بلدی رہی کئی دن بلدی رہی آگ بجھ گئی خلیل اللہ علیہ السلام بے لباس نے اٹھایا گیا لباس پہنایا گیا تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے قیامت دا دن ہوئے گا لوگاں نو اللہ دی بارگاہ جب پیش کیتا جائے گا جسمہ تو بے لباس ہونگے پیران دے اندر جوتے کوئی نہیں ہونگے سب تو پہلے اللہ جنہوں لباس پہنائے گا او جناب ابراہیم ہونگے خلیل اللہ نو اللہ سب تو پہلے قیامت والے دن لباس جنت دا عطا کرنگے
کیوں رب دی ذات واسطے خلیل نو برہ نہ کیتا گیا. اللہ واسطے کوئی قربانی دے اور اللہ دا صلہ نہ دے، یہ نہیں ہو سکتا. ساری جماعت نے اللہ واسطے قربانی دیتی سی، پابندی لگ گئی جماعت تے. شہریار افریدی اس ٹائم دا وزیر داخلہ سی، گیا امیر محترم دے کول، جناب یا ملک ہے تے یا جماعت ہے. حافظ صاحب نے فرمایا حافظہ اللہ تعالی کہ تسی جماعت بین کر دیو، پابندی لگا دیو، ملک ہوئے گا، پاکستان ہوئے گا تے جماعت بھی ہوئے گی. جماعتاں نالو ضروری ہے پاکستان، بین کر دیو. کوئی دنیا دی دوسری جماعت ہندی مزاحمت کر دی، ایمبولینساں بند ہو گئیاں، ہاسپٹل گورنمنٹ نے قبضے چ کر لے، مدارس جماعت نے اپنے قبضے چ کر لے، سارا نظام ختم کر دیتا. کروڑاں روپے دیا ایمبولینساں جماعت دیاں ہسپتالاں دے اندر کھڑیاں گل گئیاں. لوگوں نے بہت کچھ آکھیا، میں کہا تسی ختم ہو گیا جی، تہاڈی جماعت ختم ہو گئی، بس اینڈ ہو گیا، نام مٹ جائے گا، تسی وہ نام ہی نہیں لے سکتے. تو ویکھ لو اللہ نے دن بدلے نے، رب واسطے قربانی دیتی. اج جماعت دی مسجد شہید ہوئی مرید کے دے اندر، ننگل دے اندر گورنمنٹ نے اعلان کیتا، گورنمنٹ دے نمائندے اتھے گئے. ورنہ کیا آرمی چیف اور وزیر اعظم دی طرفوں اسی ساڈے رانا تنویر صاحب نے اعلان کیتا، گورنمنٹ آرمی چیف دی طرفوں میں اعلان کرنا کہ مسجد اسی بناواں گے. اتھے کھلو کے پریس کانفرنس کی تھی. جس جماعت دا نام لینا یہ تے بھی پابندی سی، رہنما حکومت دے گورنمنٹ دے اتھے آپ آ رہے نے. اور جنابے دے اندر نہیں تساں ویکھیا کہ تواڈے ملک دی پولیس، آئی جی پنجاب اور پولیس اور فوج دے بڑے بڑے افسر مرید کے جنازے دے اندر شہداء دے جنازیاں نو قومی پرچم دے اندر لپیٹے آ گیا، اور پورے پاکستان دے میڈیا نے کوریج دیتی، اور عالم کفر اور جناب پھر انڈیا پٹیا انہاں کیا یہ تے آپ مجاہدین دی پشت پناہی کر رہے نے، پاکستان دی افواج آپ انہاں دا ساتھ دے رہے نے. جنہاں نو جنہ دبان دی کوشش کیتی ہے اللہ نے انہاں دا چرچا اتنا زیادہ بلند کر دیتا ہے. ہر جگہ تے جماعت دا تذکرہ ہو رہا کہ نہیں ہو رہا؟ لوگاں نو ساڈا کم نظر نہیں آندا سی، او تسی کی کردے ہو جی، تہاڈا کم کی ہے؟ ہن پتہ لگیا انڈیا نو سب تو زیادہ تکلیف مجاہدین دے کولوں سی. نماز تو نہیں ڈردا کافر، روزے تو نہیں ڈردا، حج تو نہیں ڈردا، تبلیغ تو نہیں ڈردا، کافر ڈردا ہے تے صرف تہاڈے جہاد تو ڈردا ہے. مجاہدین دے ادارے تے بمباری کی تھی، لیکن اسلام کی فطرت میں قدرت نے یہ لچک دی ہے، اتنا ہی یہ ابھرے گا جتنا کہ دبا دیں گے. اللہ پاک نے عزتاں دتیاں، جیڑا دین واسطے قربانی دے وے. خلیل اللہ علیہ السلام نے اللہ دے دین واسطے قربانی دیتے، رب نے بچا لیا، جان بچا لی، اگ دے اندروں بچا لیا. خلیل اللہ علیہ السلام دا معجزہ ویکھو، ساری قوم کٹھی ہے، باپ کھڑا ہے، اللہ نے پھر بھی بچایا. اتنا بڑا معجزہ ویکھ کے ساریاں نو ایمان لے آنا چاہیے سی، لیکن پورے مجمع چو ایک بندہ ایڈا بڑا معجزہ ویکھ کے مسلمان ہویا. نبی دی تبلیغ اندر، دعوت اندر شک نہیں کیتا جا سکتا. اللہ دا نبی ہے، دعوت دیتی دن رات. فما آمن لہو، ایمان کوئی نہیں لے آئے صرف لوط علیہ السلام. خلیل اللہ علیہ السلام فرماندے نے ایڈے سنگ دل لوگاں وچ رہنا بندا ہی نہیں، ہن میں تو چلا جاواں گا. وقال انی ذاہب الی ربی سیہدین. حضرت ابراہیم فرماندے نے میں اپنے رب واسطے اپنے اللہ دی طرف ہجرت کر جاواں گا. ہجرت کرنا نبیاں دی سنت، میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بھی ہجرت فرمائی ہے. آقا علیہ
والسلام مکیوں ہجرت کر کے مدینہ طیبہ گئے اور نبی پاک دے یاراں نے بھی دو ہجرتاں کی دیاں، ایک حبشہ وال ایک مدینے وال ہجرت فرمائی ہے۔ اور آقا علیہ السلام فرماندے نے وَأَنَّ الْهِجْرَةَ تَهْدِمُ مَا كَانَ قَبْلَهُ، ہجرت بندے دے پچھلے گناہاں نو معاف کروا دیندی ہے۔ ابراہیم علیہ السلام بھی ہجرت فرمان لگے نے کہ جناب ابراہیم نے ایک آپ دی بی بی سیدہ سارا نے ایک جناب لوط علیہ السلام نے آپ دے بھتیجے لگ دے نے تیناں بندیاں دا قافلہ چل پیا، منزل متعین کوئی نہیں، راہ مقرر کوئی نہیں، پتہ نہیں کدھر جانا ہے، کوئی اپنا رشتہ دار نہیں، کوئی ٹھکانہ نہیں۔ فرماندے نے میں اپنے رب دی طرف ہجرت کر کے جا رہے ہاں، آپے مینوں میرا رب کوئی رستہ وکھا دے گا۔ تینوں افراد دا قافلہ ٹر پیا، اللہ دی زمین تے دعوت دیندے جا رہے نے، دعوت دیندے دیندے ایک اجنبی زمین دی طرف چلے گئے نے۔ خلیل اللہ دیاں زمائشاں والے نہیں مکیاں، اللہ اکبر۔ جناب خلیل اللہ علیہ السلام اجنبی زمین چ چلے گئے، اتھے جا کے پتہ لگیا صحیح بخاری دے اندر واقعہ موجود ہے، اس علاقے دا جڑا بادشاہ ہے اگر وہ کسے خامد دے نال خوبصورت عورت نو ویکھ لیندا ہے، مرد نو قتل کروا کے عورت تے قبضہ کر لیندا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دے نال ماں جی سیدہ سارا سلام اللہ علیہا موجود نے، اما جی حسن و جمال دی پیکر سیدنا جناب یوسف علیہ السلام دی دادی حضرت یوسف دا حسن ضرب المثل بیان کیتا جاندا ہے۔ نبی پاک فرمایا حضرت یوسف نو حسن انہاں دی دادی دی طرفوں ملے ہے، خوبصورت بیوی اللہ دے پیغمبر دی جا رہے تے بادشاہ نے قبضہ کر لیا ہے، بادشاہ نے پکڑ لیا ہے۔ حضرت خلیل نے پہلو ہی فرما دیتا سی سارا جے تو آکھیا میں تیرا خاوندا تے تو بیوی ہے تے او مینوں قتل کرا دے گا، اساں تے حالے اللہ دا دین بڑا لوگاں تک پہنچانا ہے تے تو اے کہہ دیویں کہ میں تیری بہن لگنی ہاں، میں تیرا بھائی لگنا، بہن برا دا رشتہ ہے۔ ویسے بھی اللہ دی زمین تے یا تو مسلمان ہے یا میں مسلمان ہاں۔ اللہ اکبر اللہ۔ حضرت خلیل اللہ علیہ السلام کو لو اما سارا نو چھین کے بادشاہ دے بیڈ تک پہنچا دیتا گیا، بری نیت نہ لگے ودیا۔ اللہ پاک نے خلیل اللہ دی عزت دی حفاظت تے کرنی سی نا۔ حضرت خلیل اللہ علیہ السلام بار نماز پڑھن لگ پیانے، بار نماز نہیں دیتی ہے اور سونیاں جے چاہنے تیری عزت دی حفاظت رہ تے پھر نماز پڑھیا کر، نماز تو پڑھیں گا تیرے گھر دی عزت دی حفاظت رب ذوالجلال فرمان گے۔ حضرت خلیل اللہ نے نماز شروع کر دیتی ہے، اے بادشاہ کے ودیا اگے قدم بڑھاؤندا ہے، ہاتھ بڑھاؤندا ہے تے غش کھا کے زمین تے ڈگ پیا، تڑپن لگ پیا۔ سمجھ گیا کہ اس بی بی دی وجہ تو سارا معاملہ ہویا۔ کیا لگا بی بی مینوں معاف کر دے، میں دوبارہ تیرے والا ہاتھ نہیں بڑھاواں گا۔ اما جی نے دعا کر دیتی، بادشاہ پھر اٹھیا، بری نیت نہ لگے بدن لگیا، پھر زمین تے ڈگ کے تڑپن لگ پیا۔ دو تین دفعہ اس طرح ہویا، کیا لگا مینوں سمجھ آ گئی ہے، دعا کر میں تیرے وال ویکھاں گا بھی نہیں۔ اما جی نے دعا کی تھی، اللہ سونیا جے ظالم ایتھے مر گیا قتل میرے تے پہ جانا ہے، بادشاہ آخر انہاں دا معاملہ بڑا ود جائے گا، معاملہ بڑا زیادہ طوالت اختیار کر جائے گا۔ دعا کر دیتی، اللہ پاک نے اودیاں قوتاں واپس لٹا دیتیاں تے کہن لگا لے جو اس بی بی نو اپنی خفت میں ٹان لگا۔ کہن لگا کو بی بی لے آئے کہ جن لے کے آ گئے ہو، عورت لے آندی جے کہ معاذ اللہ شیطان لے کے آئے ہو، لیکن دلوں اندروں اندر اما جی دی عظمت دا، اما جی دی رفت دا قائل ہو گیا۔ جان لگے تے کہن لگا
ایک عورت ہے، ایک لڑکی ہے، نو خدمت واسطے نال لے جا، تو ایڈی عظیم عورت ہے، اللہ پاک تیریاں حفاظتاں کردا پیا۔ بعد نے لکھیا ہے کہ انہیں اپنی بیٹی خدمت واسطے دیتی ہے یا انہیں اپنی گلونڈی خدمت واسطے دے دیتی ہے۔ کون ہے؟ بی بی سارا دے نال ہاجرہ بھی ٹور دیتے، 4 افراد دا قافلہ بن گیا ہے۔ اللہ دے نبی خلیل اللہ علیہ السلام تو نکل پیانے تے ملک شام دی طرف جا رہے نے، اللہ دی دین دا دعوت دا کم کرتے جا رہے نے۔ ایتھوں نکلے نا، اپنے بھتیجے لوط علیہ السلام نو ایک اور علاقے وال بھیجیا، تو فلانی بستی وال چلا جا، میں فلانے علاقے وال چلا جانا، تو اوتھے جا کے اللہ دا دین سنا، میں ادھر جا کے رب دا پیغام سنانا۔ سبحان اللہ۔ آپ چل پے بیوی نالے، خادمہ نالے، پردیس نا، پردیس وچ دل نہیں لگدا۔ ایک دن اپنے رب نو کہن لگے نے، رب ہب لی من الصالحین، عرشاں دے اعمال کا ڈیوٹیاں بڑیاں لمبیاں چوڑیاں نے، اللہ میری ذمہ داری بڑی ہے، کلا بندہ، اللہ ہن ایتھے پردیساں چ میرا دل نہیں لگدا، رب ہب لی من الصالحین، اللہ میں ایک نیک پتر دا سوال کرنا، عرشاں دے اعمال کا ایک نیک بیٹا مینوں عطا کر دے، جیڑا میرے کم دے اندر میرا شریک بن جاوے۔ اللہ اکبر اللہ۔ اللہ پاک نے پھر اسباب پیدا فرما دیتے نے۔ اما جی سارا فرمان دیا نے، اے خلیل تسی ہاجرہ نل نکاح کر لو۔ اما جی ہاجرہ نل نکاح ہو گیا، او جڑی بادشاہ نے دیتی ہے، دونوں بیویاں بن گئیاں۔ ہاجرہ نو اللہ پاک نے امید لگا دیتی ہے، دن گزرے، ایام گزرے، اللہ پاک نے خلیل اللہ دیاں دعاواں نو قبول فرمایا۔ 80 سال تو پلس عمر دے اندر اللہ پاک نے بابے ابراہیم نو بیٹا اسماعیل عطا فرما دیتا۔ اولاد دین والا کون ہے؟ بڑھا بابا تے منگدا پیا۔ ایک اور بابے دی بھی قرآن دسدا ہے، او دے وال سر تے سفید ہو گئے، ہڈیاں کمزور ہو گئیاں، تے لک کے دعا کردا ہے، آندا اللہ سونیا رب انی وہن العظم منی واشتعل الراس شیبا ولم اکن بدعائک رب شقیا۔ عرشاں دے اعمال کا وقت گزر گئے نے، اولاداں والے، ہڈیاں کمزور ہو گئیاں نے میریاں، سر دے وال سفید ہو گئے نے مالکا، پر اللہ سونیا میں جدوں بھی منگیا تو مینوں خالی نہیں موڑیا۔ اللہ ایک بیٹا عطا فرما دے۔ فرمایا میرے زکریا تو بھی منگیا میں بڑھاپے جی تینوں بھی عطا کر دیاں گا۔ انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل لہ من قبل سمیعا۔ ادھر زکریا نو اللہ پاک نے یحییٰ عطا فرما دیتا ہے، ادھر ابراہیم نو اللہ نے اسماعیل عطا فرما دیتا، بیٹا مل گیا۔ اللہ امتحان مک گئے نے۔ فرمایا خلیل نہیں، اللہ ہن کیڑا امتحان؟ فرمایا اے میرے خلیل جی رب جلیل کی آرڈر ہے، فرمایا اس بیٹے نو بھی لے لو، اس دودھ پیندے بچے نو لے لو، تے اپنی بیوی نو لے لو، تے جنگل بیابان اندر چھڑ کے آ جا، جتھے آج بیت اللہ موجود ہے، خانہ کعبہ جتھے موجود ہے، ایتھے چھڑ کے آ جا۔ اللہ سونیا گھر کوئی نہیں، اوتھے دار کوئی نہیں، مالکا سونیا اوتھے کندے سپرد کر کے آنا ہے۔ خلیل اللہ علیہ السلام نے بیوی نو لے لیا، بچے نو لے لیا، اے نہیں آکھے اللہ اے دے نالو چنگا سی دیندا ہی نا، جے پچھلی عمرے دے دیتا ہی تے میں جنگل چھڑ کے آواں۔ کیڑے باپ دا دل کردا ہے کہ اولاد تے بیوی نو جنگل چھڑ کے آ جائے؟ خلیل اللہ علیہ السلام کوئی اعتراض نہیں کیتا، سواری تے بٹھا لیا، تھیلے اندر کھجوراں پا لیاں نے،
ایک مشکی دے اندر پانی لے لیا بی بی ہاجرہ نو تے حضرت اسماعیل نو اللہ دے گھر جتھے اج بیت اللہ ادو کچھ بھی نہیں سی، بس عمارت دیاں بنیاداں سن جڑیاں اللہ نو یا جبریل نو پتہ سن۔ اتھے جا کے بٹھا دے، پہاڑ ہی پہاڑ نے، کالے پہاڑ نے، گرمی ہے، اور کچھ نہیں، گھر کوئی نہیں۔ خلیل اللہ علیہ السلام چھڑ کے تے واپس آن لگے نے تے اماں ہاجرہ پوچھ دیاں نے اے خلیل اللہ سانو ایتے کدے حوالے کر کے جا رہے ہو؟ اللہ ذوالجلال نے قرآن دے اندر تذکرہ فرمایا خلیل اللہ علیہ السلام نے چھڑ دیتا تے بی بی سیدہ ہاجرہ سوال کر دیاں نے کندے حوالے کر کے ٹر جانا ہے پیاریا درندیاں دے جنگل وچ سانو اتاریا کوئی ہوئی گستاخی دسی رب دے پیاریا نبی مڑ کے پیشاں ڈٹھا نہیں ہاجرہ پیچھے دوڑی روندی بیچاری حضرت قصور دسو صدقے میں واری میرے اتو ہوئی کیڑی گلوں کہاری نبی جواب دیتا او دے تائیں حضرت فرمایا سن ہاجرہ پیاری ایویں فرمایا مینو ذات باری جنگل دے وچ چھڈاں تینو کلی اکاری ماں پت رو اینی جائیں جے حکم ایویں تاں پھر ماں کو فرما رہی نے اماں ہاجرہ کی فرماندیاں نے جے حکم ہے ایویں تاں پھر خوف نہ کوئی رب دے حوالے جاؤ ساڈا وارث ہے اوہی اللہ ہے کافی مائی آخ کے روئی او کرے گا ضائع سانو نہیں فرمایا جاؤ پھر جے رب دا حکم ہے پھر حضرت چھڑ کے چلے جاؤ اللہ سانو کدی بھی ضائع کرے گا۔ خلیل اللہ علیہ السلام نے چھڑیا ٹور پیانے خلیل اللہ علیہ السلام اولے ہو گیا بیوی بچیاں دی نظر تو چھپ کے پہاڑ دے اولے نے تے دل خلیل اللہ دا بڑا پریشان ہے لیکن حکم رب دا تے ہاتھ چوک لینے ربنا اے عرشان دے مالکا ربنا انی اسکنتو من ذریتی بوادن غیر ذی زرع عند بیتک المحرم اللہ سونیا میں بے آباد زمین دے اندر جتھے فصلاں کوئی نہیں ہوندیاں میں اپنی اولاد نو اتھے چھڑ کے جا رہا مالکا سونیا عند بیتک المحرم تیرے حرمت والے گھر دے کول چھڑ کے جا رہا عرشاں دے مالکا میری ایک دعا ہے ربنا لیو قیم الصلاۃ اللہ ایتھے رہ کے نمازاں پڑھ دے رہن اللہ ایتھے رہ کے نمازاں ادا کر دے رہن تیرے گھر لاگے رہ کے تے نال ایک دعا کر دے نے ورزق اہلہم من الثمرات اللہ ایتھوں دے رہن والیاں نو رزق عطا فرما دے خلیل اللہ نے اولاد واسطے رزق منگ لیا ہے رب جعل ھذا البلد آمنا اللہ انہیں اس آبادی نو امن والا بنا دیویں اللہ اتھوں دے رہن والیاں نو رزق عطا فرما دیویں خلیل اللہ علیہ السلام نے دعاواں فرمائیاں اللہ پاک نے پھر لوگاں دے دلاں نو درمائل کر دیتا پھر جتھے خلیل چھڈ کے آئے نے اللہ نے رونقاں ادھر بنا دیتیاں خلیل نے آکھیا سی مالکا فجعل افئدۃ من الناس اللہ لوکاں دے دل ادھر نو مائل کر دے اللہ لوکاں دے دل ادھر نو ہی پھیر دے تے
تے दसो फिर दिल उधर माइल होए के ना लोग अज लखां लखां दे टिकट लैके खलीलुल्लाह अलैहिस्सलाम दा ओ दर वेखण जांदे ने ओए वीज़े लैके खलील दे बेड़े दे लोकी जांदे ने चार चुफेरे दे बाबा नशे ने उथे सुबह सवेरे दे साडी जल्द फ्लैट उड़ा मौला आडियो पेप्सी कोले किस कम दे मंगा टूटियां कूलर जम जम दे ते साडे वगदे हंजू तां थम दे हरम पौड़ियां फिर चढ़ा मौला फिर कोई ऐसा कर्म फिर कोई ऐसा कर्म कमा मौला पढ़िए एक दिलक बना मौला खलीलुल्लाह छड़ के आए ने जिथे अल्लाह दा घर सी अल्लाह ने रौनकां लगा दित्तियां ने अल्लाह ने उस बेआबो गया जमीन नो जनाब रौनकां दा मरकज बना दिता है अल्लाह ने रोशनियां दा शहर बना दिता है खलीलुल्लाह अलैहिस्सलातु वस्सलाम दियां अज़मैशां नु अल्लाह पाक ने क़यामत तक चमका दिता है खलीलुल्लाह अलैहिस्सलाम ने जान दी कुर्बानी दित्ती अग विच सुटिया गया खलील अल्लाह ने जायदाद दी अपने घर बार दी कुर्बानी दी वतनों बेवतन कर दिता गया खलीलुल्लाह अलैहिस्सलाम ने बीवी बच्चियां नु बतौर आजमैश जंगलों च छड़ दिता सारा कुछ साबित किया क्यों अल्लाह ने आखिया सी ना इस काला लाहू रब्बहू अस्लिम ओए मेरा खलील मुसलमान बन जा मुसलमान ताबेदार बन जा ते फरमाया सी अस्लम तो ले रब्बिल आलमीन अल्लाह मैं तेरा ताबेदार बन गया अल्लाह मैं फर्मा बरदार बन गया और फिर ज़बानी कलामी नहीं खलील ने सारियां आज़मैशां चो गुजर के साबित किया मालका मैं यकसू हाँ मैं यकरू हाँ अल्लाह तू मैनू जिस अज़मैश च पाना है सोने पाल है गुजार ले अज़मैशां चो ते रब्बे दुल जलाल वाली कराम नु पुछने अल्लाह जेड़े तुसा इम्तिहान लैने खलील पास होए के ना होए फरमाया वाई ज़िबतला इब्राहीम रब्बहू बिकलिमातिन फ़अतम्महुन्ना अल्लाह फरमांदे ने असां चंद बातां दे अंदर खलील दा इम्तिहान ले आजमाया अल्लाह फिर की होया फरमाया फ़अतम्महुन्ना खलील ने सारे इम्तिहान पास कर लिया हर पेपर जो 100 तो वध के नंबर हासिल कर लिया अल्लाह हुन डिग्री की मिलेगी फरमाया इन्नी जाइलु लिन्नासी इमामा खलील अज तो बाद असां तेनू पूरी उम्मत दा इमाम बना दिता यहूदी होए आंदा इब्राहिम साडा ईसाई आंदे ने इब्राहिम साडा मुशरिकीन मक्का आंदे ने इब्राहिम साडा मुसलमान आंदे ने इब्राहिम साडा ओए क्यों झगड़ा करदे हो क्यों खलील दे बारे सारे गल्लां करदे हो अल्लाह फरमांदे ने इन्नी जाइलो लिन्नासी इमामा मैं खलील नाल वादा कीता सी सारी दुनिया दे लोग तैनू अपना इमाम समझणगे इमाम मनणगे तां अज सारे मज़ाहिब आंदे ने इब्राहिम साडा रब आंदे ने इब्राहिम तुहाडा नहीं इब्राहिम साडा इन्ना इब्राहिम काना उम्मतन कानितन लिल्लाहि हनीफा इब्राहिम कल्ला ही पूरी उम्मत सी पूरी उम्मत दा किरदार अदा कीता खलीलुल्लाह अलैहिस्सलातु वस्सलाम नु इस तो बाद केड़े वाक़यात पेश आए हजरत इब्राहिम दियां कुर्बानियां हाले ना मुकियां अल्लाह जुल जलाल वल इकराम ने बेटा दिता फिर बेटा जिसले चलन फिरन की उम्र नूं पहुंचिया 11-12 साल 13 साल की उम्र नूं फिर अल्लाह पाक ने एक होर कुर्बानी मंगी फरमाया खलील हुण असां तेरे हथों तेरे पुत्र की कुर्बानी लैनी है तू एदी गर्दन ते छुरी आप चलाएगा असी कुर्बानी मंग रहे हैं खलीलुल्लाह ने इनकार नहीं किया
اگلے جمعے گل بات تو شروع ہوئے گی۔ اللہ عمل دی توفیق دے، ابراہیم دا پیروکار بنائے۔ آخر الدعوانا الحمدللہ رب العالمین۔